خالق و مالک نے اپنی مرضی دے نال انسان نو اے دنیا دی زندگی عطا فرمائی. اللہ اکبر. تو انسان دی جس طرح اپنی مرضی زندگی دے اندر نہیں چلی کہ میری کنی زندگی ہونی چاہیے، تو جدی مرضی دے مطابق انسان نو چاہیے گزارے بھی اسے خالق دی مرضی دے نال. اللہ توفیق عطا فرمائے. پچھلے دنوں دے اندر مری دا کتنا بڑا سانحہ پیش آیا ہے. انتہائی عاجزی انکساری دے نال دعا فرماؤ اللہ تعالیٰ فوت شدگان دی بخشش فرمائے. چھوٹے چھوٹے بچے، پوریاں فیملیاں، چھوٹے چھوٹے معصوم بچے بھی انہاں دے اندر لواحقین نو صبر جمیل مالک و خالق عطا فرمائے. ساڈے واسطے بہت بڑا لمحہ فکری ہے. جو پیچھے رہ گئے نے، جنہ دیکھے ہے، جو چلے گئے نے انہاں تو دیکھے نہیں انہاں دے نال کیسی بیتی، کیویں انہاں تے موت آئی، کیسے ستے نے، ستے اٹھے ہی نہیں، کیسے بے ہوش ہوئے، اور کیسے برف دے پہاڑاں دے نیچے آگے، کیسے گیس دے اندر، کیسے تڑپ تڑپ کے انہاں جان دیتی جبکہ رابطہ ہی منقطع، پتہ ہی نہیں. تو انسان جو پیچھے نے انہاں واسطے بہت بڑا لمحہ فکری ہے. ادھے نالوں بڑی فکر آخرت کیا ہے کہ انسان دوسرے نو دیکھ کے اپنی تیاری کرے، دوسرے نو دیکھ کے انسان اپنے آپ نو سنبھل لے، دوسرے دے اوپر موت دیکھ کے انسان اپنی موت نو یاد کر لے، دوسرے دے اوپر حادثہ دیکھ کے انسان اپنی زندگی سوار لے. اللہ اکبر کبیرہ. سب تو بڑی فکر آخرت یہ ہوئی ہے. ایک جنازے تے ساڈے استاد محترم استاد العلماء فضیلت الشیخ شیخ الحدیث و تفسیر استاد العلماء حضرت مولانا حافظ محمد امین محمدی حافظہ اللہ تعالی، استاد محترم نو جنازے تو پہلے میں خود کیا استاد جی ذرا واضح و نصیحت کر دیو، لوگ پیچھے آ رہے ہیں. استاد جی نے ایک جملہ ارشاد فرمایا بڑا پیارا ہے. استاد جی کہنے لگے سب تو بڑا واز اس ٹائم ساڈیاں اکھاں دے سامنے میں میت نو دیکھ کے جڑا بندہ فکر آخرت نہیں پیدا کردا، آخرت دی تیاری نہیں کردا، وہ کس چیز دا منتظر ہے؟ کب فکر آخرت پیدا کرے گا؟ کب آخرت دی تیاری کرے گا؟ کب اپنی موت نو یاد کرے گا؟ کب اپنی آخرت نو یاد کرے گا؟ رب العالمین نے قرآن مجید دے اندر کئی مقامات آخرت دا ذکر کیتا ہے. مالک و خالق نے جگہ جگہ دے آخرت دا بار بار ذکر خیر کیوں کیتا ہے؟ 104 آیات دے اندر رب العالمین نے آخرت دا ذکر کیتا ہے. 104 آیات دے اندر رب العالمین نے آخرت دا ذکر کیتا ہے. اور مالک و خالق نے لفظ موت قرآن مجید دے اندر 62 مرتبہ نازل فرمایا ہے. 62 مرتبہ لفظ موت قرآن مجید دے اندر نازل فرمانے دا مقصد یہ ہے انسان آخرت دی تیاری کر لے. ارے انسان موت نو یاد کر لے. ارے انسان موت نو دیکھ لے. چند دن پہلے سہراب سائیکل دا مالک دنیا تو گیا ہے. 13-14 دے بچے بڑے بڑے بزنس مین دے بچے پاکستان دے لاہور ہاسپٹل دے اندر اس بندے دی 4 دن تک ڈیڈ باڈی پڑی رہی. سہراب سائیکل دا مالک، اربوں خربوں دا مالک، سہراب کمپنی دے سائیکل دا مالک جنہیں پورے پاکستان دے اندر بڑا نام کمایا، بڑا امیر آدمی جدے بیٹے ہر ملک دے اندر موجود نے. 13-14 بیٹے، بڑی فیملی والا انسان، بڑا امیر آدمی. لیکن اتفاق جدو دنیا تو گیا ہے او دا کوئی بھی بچہ او دے کول ہی نہیں. 4 دن تک او دی ڈیڈ بڈی، او دی میت لاہور ہاسپٹل دے اندر سرد خانے دے اندر رول دی رہی ہے. اتنا امیر جگیردار، اتنا سرمایہ دار. رب العالمین نے بار بار اسے واسطے فرمایا فاعتبروا یا اولی الابصار، فاعتبروا یا اولی الالباب. عقلوں والو، دانش مندی والو، عبرت حاصل کر لو. دیکھو
اپنے آپ دیاں تیاریاں کر لو. مالک و خالق نے آخرت دی تیاری واسطے دوسرا پارا سورۃ البقرہ آیت نمبر 102 اور 103 رب العالمین نے اس آیت مبارکہ دے اندر بڑا پیارا پیغام دیتا ہے. اور جڑا بندہ جملے پڑھدا ہے نا وہ آخرت دی تیاری کر رہا جے. لو مالک و خالق دا قرآن سورۃ البقرہ آیت نمبر 201 اور 202 نمبر آیت پڑھ رہے ہیں. 201 اور 202 سورۃ البقرہ. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد ذرا پیار محبت دے نال درود شریف پڑھو ذرا سردی لتھ جائے. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیارے نبی جی میرا پیغام سنا دو. وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً وَقِنَا عَذَابَ النَّارِ أُولَئِكَ لَهُمْ نَصِيبٌ مِّمَّا كَسَبُوا وَاللَّهُ سَرِيعُ الحساب. 201 اور 202 نمبر آیت دو آیتاں سورۃ البقرہ دوسرا پارا. فرمایا وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً. کچھ لوگ ایسے نے میرے کولو دعاواں اے کردے نے اے ساڈے رب سانو دنیا تے وی اچھائیاں نصیب فرما دے. وَفِي الْآخِرَةِ حَسَنَةً اور آخرت دے اندر بھی اچھائیاں عطا فرما دے. وَقِنَا عَذَابَ النَّارِ اور اللہ سونے سنو اگ دے عذاب کولو محفوظ فرما لے. آمین کہہ دیو. اور ایک کون لوگ نے اولئک لہم نصیب مما کسبوا. اللہ فرماندے نے اے ہوئی او لوگ نے جنہ جو کمائے انہاں دے نصیباں دی گل ہے انہاں نو اللہ نے عطا کر دیتا ہے. واللہ سریع الحساب. اللہ لگ دے میرا ذہن ایوے عشاء پڑھ لئیے پتہ نہیں صبح فجر پڑھنی نصیب ہے وے کہ نہیں. میرے تے تیرے رہبر و رہنما نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے سونےو اے میرے غلامو میں ایک پاسے سلام پھیرنا مینوں نہیں پتا دوسرے پاسے سلام پھیرنی ہے کہ نہیں پھیرنی. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. رکن یمانی اور حجر اسود تک جڑا کونا ہے میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم طواف دے دوران اس جگہ تے اے دعا پڑھ دے ربنا آتنا. میرے نال پڑھ لو ایک باری ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. اج دے جمعے دا پورے جمعے دا نچوڑی ایوے سونے ویر جی اے دعا نو پلے باندھ لو. میری ماں بہنوں آخرت دی تیاری کرنی جے اس دعا نو پلے بن لو. رب العالمین نے اے دنیا انسان تیرے واسطے چاند روزہ بنائیا. رب العالمین نے آخرت ہمیشہ ہمیش بنا دیتی ہے. آخرت ہمیشہ ہمیش والا گاری
آخرت ہمیشہ رہن والا مقامی رب العالمین نے آخرت دیاں تیاریاں تے شروع قرآن تو ہی دس دیتیاں نے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون سونیا آخرت دے اوپر جنہ دا یقین ہے اوہی ایمان والے نے آخرت دیاں تیاریاں فکر آخرت قرآن پڑھ کے سونے آیا کر دیا میرے ویر رب العالمین نے قرآن مجید دے اندر جگہ جگہ تے آخرت دا ذکر فرمائے مالک و خالق فرما رہے نے وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَا جتے دنیا وَفِي الْآخِرَةِ حَسَنَا اوتے آخرت دا بھی ذکر ہے رب العالمین نے آخرت دا ذکر جگہ جگہ تے فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَعِبٌ وَلَهْوٌ وَلَلدَّارُ الْآخِرَةِ خَيْرٌ لِلَّذِينَ يَتَّقُونَ أَفَلَا تَعْقِلُونَ اے دنیا انسان کھیلتے تماشے دا نام ہے آخرت ہمیشہ رہن والی مقام رب العالمین نے سورۃ انعام تے آیت نمبر 32 دے اندر فرمایا وَلَلدَّارُ الْآخِرَةِ خیر آخرت سونے آخرت کا گھر وہی بہتر ہے اے دنیا تے جتھے انسان دل لایا ہی اور دنیا نہیں بن دی بندے دی اے دنیا نہیں بن دی بندے دی اے بندہ اے جانی دنیا دا گھر لوگ بنائی پھر دینے ایتے اڈائے فانی دنیا دا کل ایک وارث وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں ناراض دنیا دی زندگی دے اندر ہی انہاں واسطے عذاب نے سورۃ الرعد آیت نمبر 26 تے آخرت دے اندر انہاں واسطے بڑا سخت ترین عذاب ہے رب العالمین نے جگہ جگہ تے آخرت دا ذکر فرمایا یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ رب العالمین دا قرآن سورۃ دا نام سورۃ ابراہیم تے آیت نمبر 27 ہے مالک فرماندے نے میں جنہ تے راضی ہو جاواں جنہ تے رضامندی دا سرٹیفکیٹ جنہ نو دے دیواں جنہ دے نال میں پکیاں یاریاں لا لواں جڑے آخرت دی تیاری کردے نے اللہ جی انعام کی انہاں واسطے فرمایا اللہ یثبت اللہ الذین آمنوا بڑی پیاری آیت ہے سورۃ الرعد سورۃ ابراہیم اور آیت نمبر 27 سورۃ ابراہیم یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ میں ایمان والے انو قبر دے اندر آخرت دے اندر میں ثابت قدمیاں عطا فرما دینا وا سونے ویر آخرت دی تیاری قرآن کروا رہے ہیں رب العالمین فرماندے نے وَأَنَّ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ أَعْتَدْنَا لَهُمْ عَذَابًا أَلِيمًا 15 پارے سورت بنی اسرائیل تے آیت نمبر 14 ہے وَأَنَّ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ جڑا فکر آخرت نہیں رکھدا آخرت دی تیاری نہیں کردا اللہ دی ذات تے جدا ایمان کوئی نہیں اللہ جی
او دے بارے کی آرڈیننس نے فرمایا اعتدنا لہم عذابا علیما، ان واسطے میں بڑیاں درداں دین والے عذاب تیار کر دیتے نے۔ اللہ محفوظ فرمائے آخرت دیاں تیاریاں سونے قرآن کروا رہے آئے، فکر آخرت ایتے قرآن مجید دعوت دے رہے ہے۔ مالک فرمان دینے وَمَنْ أَرَادَ الْآخِرَةَ وَسَعَى لَهَا سَعْيَهَا وَمَنْ أَرَادَ الْآخِرَةَ وَسَعَى لَهَا سَعْيَهَا وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَئِكَ كَانَ سَعْيُهُمْ مَشْكُورًا۔ جڑا آخرت دی تیاری کر دے، جڑا آخرت دی تیاری دے اندر لگا ہے، وَمَنْ أَرَادَ الْآخِرَةَ، جڑا بندہ آخرت دے اندر رب العالمین دے کلوں اجر چاہندا ہے، وَسَعَى لَهَا، اور او دیاں محنتاں او دیاں کوششاں آخرت دی تیاری دے اندر لگیاں نے۔ کڈی پیاری آیت ہے۔ وَسَعَى لَهَا، اور تیاریاں کادیاں کر دے، آخرت دیاں تیاریاں، انہوں فکراں کادیاں لگیاں نے، آخرت دی فکر لگی ہے، اے فکر کر دے تے آخرت دی فکر کر دائے۔ مالک و خالق فرماندے نے 15واں پارہ سورت بنی اسرائیل آیت نمبر 19 فرمایا فَأُولَئِكَ كَانَ سَعْيُهُمْ مَشْكُورًا، اے لوگ نے انہاں دیاں دنیا تے فکراں کرنا، کوششاں کرنا، محنت کرنا، میں قیامت والے دن قدر کر کے مول دی شکل دے اندر جنت عطا کر دیواں گا۔ سونے ویریو قرآن مجید فکر آخرت دی حوالے دے نال مینوں تے تینوں تیار کر رہا ہے۔ کادیاں فکراں کر رہے ہیں؟ روزی روٹی دیاں او تے مالک و خالق نے وعدہ کیتا ہے، او تے دیندا ہے، سونے اپنے انو بھی دیندا ہے، بیگانے انو بھی دیندا ہے، او تے سجنا نو بھی دیندا ہے، دشمناں نو بھی دیندا ہے، او تے یاراں نو بھی دیندا ہے، پرایاں نو بھی دیندا ہے، سونے بلکہ اپنے دشمناں نو بہت ہی دے دیندا ہے۔ او کتے گزر مطابق بھی بہت مشکل، کتے گزر مطابق بھی بہت مشکل، کتے سونا ہنڈان نو دے چھڑدا، جی کرے پیغمبر نو روگ لا دے، تندرستیاں فرعون نو دے چھڑدا، بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، پائیاں بیٹیاں بکریاں چار دیاں، پلا نہیں سی شعیب جی دا دل کردا، چکھا لذتا ایس بار دیا، در اصل عقیدے دے کچیاں میں شانہ سمجھیاں نہیں پروردگار دیا۔ فرمایا ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار۔ سونے ویرے اے زندگی انسان دے کول ایک واری آئی ہے، نیت نیت نہیں جے آنی، بار بار نہیں ملنی، بار بار نہیں جے ملنی۔ ایس زندگی دی انسان قدر کر لے، ایس زندگی دے اندر آخرت دی فکر پیدا کر لے۔ 2021 چلا گیا، 2022 بھی بڑی تیزی دے نال اپنا پہلا مہینہ درمیان دے اندر پہنچا چکیا۔ ایتے آخرت دے منکر نے جڑے خوشیاں مناندے نے، نیو سال شروع ہوندے، ہیپی نیو ایئر دے نام تے خوشیاں تے لڈیاں تے پنگڑے پاندے نے، تے جنہ دیاں نظراں آخرت دے نے او تے پریشان ہو جاندے نے۔ ایک سال
زندگی دا اور کم ہو گیا، آخرت دیاں تیاریاں بڑیاں لمبیاں نے، آخرت دیاں فکراں جنہاں نو پیدا ہوئیاں نے، سونیاں ایک ایک منٹ دی حفاظت کر دینے۔ اے سال دی قدر پوچھنی ہو کدی انہوں پوچھ لیا کر جڑا اپنے سکولوں فیل ہو گیا ہے، جدا پورا سال ماریا گیا ہے۔ اگر ایک مہینے دی قدر پوچھنی ہو سونے انہوں پوچھ لیا کر جڑے مزدور نو مہینے دی سیلری نہیں ملی۔ اگر ایک ہفتے دی سونے کسے نو قدر پوچھنی آ انہوں پوچھیا کر جڑا ایک ہفتے تو وینٹیلیٹر تے لیٹے آئے، جڑا ہاسپیٹل ہے انہوں پوچھیا کر ایک ہفتہ کڈا لمبا ہوندا ہے۔ ایک دن دی سونے جے قدر پوچھنی آ انہوں پوچھیا کر جنہیں سارا دن کچھ بھی نہیں کھایا، جنہوں کھان واسطے 2 لقمے روٹی دے بھی نہیں ملے۔ ایک گھنٹے دی اگر سونے قدر پوچھنی آ ایک گھنٹے دی قدر ویکھنی جے کدی او دے وال ویکھ لیا کرو جڑا کسے بندے دا ایک گھنٹہ انتظار کر رہا ہے۔ ایک گھنٹہ کتنا لمبا ہو جاندا ہے۔ ایک منٹ دی سونے جے قدر پوچھنی آ ایک منٹ دی جے قدر پوچھنی آ انہوں پوچھ لے جنہوں اپنی موت نظر آ رہی ہے۔ ایک سینکڑ دی جے قدر پوچھنی آ انہوں پوچھ لے جڑا موت دے منہ دے وچوں اچانک کسے حادثے تو بال بال بچے آئے۔ ایک سینکڑ دے اندر ادھر ہویا اتے حادثہ آ گیا ہے۔ آخرت دیاں تیاریاں ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ سونے ویر کیڑی بات انتظار کر رہے ہیں؟ 32 میتاں اٹھ گئیاں مری دے اندروں، 32 میتاں اٹھ گئیاں مری دے علاقے دے اندروں۔ نوجوان کدے مان کرنے، نوجوان ویر اپنی صحتاں تے کدے مان کرنے۔ گجرانوالا گرجاک دے علاقے دا بشارت علی 32 سالہ جوان ہے جڑا مری حادثے دی اندر موت دا شکار ہو گیا ہے۔ تساں وی خبراں پڑھیاں نے سونیا اے تو اٹھن جنازے گبروਆਂ دے، اے تو اٹھن جنازے گبروਆਂ دے، گل پین لباس فقیراں دا، اے تو اٹھن جنازے گبروਆਂ دے، گل پین لباس فقیراں دا، ایتھے مندا حالے وزیراں دا، ایتھے مندا حالے وزیراں دا، او تدبیراں دے چارے نہیں چل دے، تیر وجے جدو تقدیراں دا۔ آخرت دی تیاری سونے کدوں کرے گا؟ اپنی موت نو کدوں یاد کرے گا؟ اپنی موت کدوں ذہن دے اندر بٹھائے گا؟ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ رب العالمین نے جگہ جگہ تے اعلان کر دیتا۔ سورۃ الحشر 28واں پارہ تے آیت نمبر 18، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ مالک نے قائد دے اندر 28واں پارہ سورۃ الحشر آیت نمبر 18 ہے۔ ایک آیت دے اندر 2 مرتبہ اتقوا اللہ اتقوا اللہ۔ انسان آخرت دی فکر پیدا کر لے، اللہ کو ڈر جا تے ذرا ویکھ تے صحیح نا کل واسطے کی تیاریاں کیتیاں نہیں۔ کل دے دن تو مراد آخرت دے دن نے۔ فرمایا ول تنظر، ادا مانا غور کرے دیکھے،
एदा माना ही इश्तिहार ते कारी गुलाम मुस्तफा साहब ने लिख दीता फिक्रे आखरत। की मतलब है फिक्रे आखरत करे। वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगद। लिगद का मतलब कल, कल के लिए क्या तैयारी की है। कल वास्ते सोने की तैयार की ताई, कल वास्ते केड़ियां तैयारियां। सूरतुल हशर इंसान तेरा हशर बयान कर रही है। कल वास्ते की तैयारियां कीतियां नहीं। सोने वीरियां आस पास दियां मौता मेरे ते तेरे वास्ते बहुत बड़ा इबरतनाक वाकयात ने। मैनू ते तेनू आखरत दियां तैयारियां करवा रहे ने। मौलाना अजमल साहब मुरीद के वाले ही नमाज दी हालत दे अंदर अपने मालिक दे कोल जा पहुंचे ने। सोने वीरिया मौत नहीं उमेंदी, अल्लाह बुलान ते आए। मौलाना अब्दुल मतीन असगर रहमतुल्लाह अलैह लाहौर शाने सहाबा बेगम कोट कॉन्फ्रेंस से कुरान मजीद दियां तिलावतां कर रहे ने। आए किड्डी सोहनी मौत है। कुरान पढ़दे कारी साहब अपने मालिक कोल जा पहुंचे ने। असी भी दुआ कर लईए अल्लाह जब आखिरी आवे शाह बंदिया, जब आखिरी आवे शाह अल्लाह पढ़िए ला इलाहा इल्लल्लाह। जदों आखिरी आवे शाह अल्लाह पढ़ा ला इलाहा इल्लल्लाह। मेरी लगी तोड़ निभा अल्लाह, मैनू फकत सारा तेरा है। मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग ते इको ही फेरा है। इथों नजर बचा के तुर चलिए साडा अगे सफर लमेरा है। ओए दुनिया ओढ़क फानी है, आज अपनी कल बेगानी है। इस माल पीछे सके वीर ना नहीं मिलता, इस माल पीछे अपनी बहन कंड कीती खड़ा है। इस दौलत दे पीछे अपने मामू ते चाचू ते अपने रिश्तेदारां दे नाल इस माल पीछे तेरी गर्दन विच सरी आ गया है। इस माल दे पीछे सोनिया ए दुनिया नहीं बनदी। मैं जड़ी बात कर रहा सा दुनिया ओढ़क फानी है, आज अपनी कल बेगानी है। ए गाफिल निरी हैरानी है, छड़ बुरा ख्याल जो तेरा है। मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग ते कोई फेरा है। ओ जो वाली लश्कर भारे दा शाह वांग सिकंदर धारे दा, अज रुल गया जे विच मिट्टी गारे दा। जिथे बंद तमाम चुफेरा है। मेरे वीर मुसाफिर सोच जरा इस जगते इको ही फेरा है। इथों नजर बचा के तुर चलिए साडा अगला सफर लमेरा है। ओ बच्चे रोंदे अपनिया मावां नू, दियां रोंदियां अपनिया मावां नू, मावां दियां ठंडियां छावां नू छड़ जाना ही जन फरजंदा नू। ए उजड़ियां दा वेड़ा है। मेरे वीर मुसाफिर सोच जरा इस जगते इको ही फेरा है। ओ बुलान दे आए, ओ जदों मौत दा पैगाम देंदा है। खतीबे पाकिस्तान आलमे इस्लाम कारी मुहम्मद हनीफ साहब रब्बानी जेड़े किसे तारुफ ते मुहताज नहीं, 22 साला गबरू जवान सफीउर रहमान शादी दियां तैयारियां ने। ए मुरीद के चौंक वाला ए यू टर्न क्रॉस कर रहा है। इथे ही हादसे दे अंदर मौत दे मुंह दे अंदर चला गया है। जवान गबरू जवान शी वर्गा जवान
نے بڑیاں بڑیاں لمبیاں تقریراں کرنے والا خطابت دا شہزادہ خطابت دا ہیرو اسلام دا ہیرو جرنیل اسلام لمبے لمبے واز کرنے والا ہزاراں دے مجمع دے اندر خطاب کرنے والا عالم اسلام قاری محمد حنیف صاحب ربانی اج انہاں دی زبان ہی مڑ گئی ہے صرف 2 جملے بولے نے دنیا دور دراز تو آئی ہے آمدے نے میرے بیٹے دے مہمان تے 22 تاریخ نو آنے سن میرے پتر دے مہمان پہلے ہی آ گئے نے سونے جدو موت آئے ادو کوئی نہیں اگے ٹھل سکدا جدو موت آئے سونے کوئی نہیں روک سکدا اے موت نہیں جے ویندی اے دے خطیب دی خطابت دیاں بڑیاں لوڑا نے او غلام تے آئے تے ماشاءاللہ گبرو جوان علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ نو قرآن مجید سنام دیا قلعہ لچمن سنگھ دے اندر موت آئی او غلام تے آئے شیران جیسی جلغار کرنے والا شیران جیسا گرجدار بیان کرنے والا 44 سالہ دا نوجوان علامہ حبیب الرحمن یزدانی رحمت اللہ علیہ نو موت نے بلا لے او غلام تے آئے گجرانوالا سیٹلائٹ ٹاؤن دے اندر خواجہ قاسم صاحب جمعے والے دن جمعے دی نماز پڑھا رہے پورا خطبہ دے لے آئے دوسری رکعت سجدے دے اندر خواجہ قاسم صاحب نے دوسری رکعت دے سجدے دے اندر نے اللہ نے جان ہی کٹ لئیے موت دا پیغام آ گیا ہے لوگ سبحان اللہ کہہ رہے سبحان اللہ پڑھ رہے ہیں اللہ نے بلا لیا ہے سونے کدو فکر آخرت پیدا کریں گا کدو آخرت دی تیاری کریں گا کدو اپنے آپ نو موت واسطے تیار کریں گا اللہ اکبر کبیرہ سونے ویریا قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ بحری جہاز دے اندر نے بحری جہاز دے اندر ہی انہاں نو موت آ گئی ہے شاہ فیصل اپنے وی آئی پی تیارے دے اندر آئے تیارہ ہی اٹھ گیا ہے ہمامہ دے اندر فضامہ دے اندر ہی موت آ گئی ہے او مالک غلام تے آئے او خالق غلام تے آئے رب العالمین والوں موت دا ٹائم آ جائے رب العالمین والوں موت دا آڈر آ جائے جدو اللہ بلان لگا ہے پورا پورا تیار آئی آگ دی نظر ہو جاندہ ہے پورا پورا جہازی آگ دے اندر آتش بازیاں دے اندر آگ دے جلاؤ دے اندر چلا جاندہ ہے پورا پورا علاقہ ہی موت دا لقمہ بن جاندہ ہے پورا پورا گھری موت دا لقمہ بن جاندہ ہے 7 افراد کو گھر دے مری شانے دے اندر 7 افراد کو کر دینے بیٹیاں دیاں میتاں پئیاں نے بیٹیاں دیاں میتاں پئیاں نے باپ دا جنازہ پہ آئے ماں دی لاش پئی ہے 7 میتاں اکو کر دیاں سجیاں نے 7 میتاں اکو کر دیاں پئیاں نے سونے میں اے ہوئی کہاں گا ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار انہاں جنازیاں نو ویکھ کے عبرت پکڑ لو انہاں اٹھ دے جنازیاں نو اٹھ دیاں میتاں نو اج سپیکراں دیاں آوازاں سنیا تیرے کان نو پریشان کر دیا میں کل اس سپیکر تو میرے تے تیرے جنازے دا اعلان ہوئے گا اج جڑی مسجد دی انگو سینہ زوری دے نال گزر جانا ہے نمازی نماز پڑھن واسطے آ رہے نے سینہ چوڑا کر کے
लंघ जाना। सोने इसे मस्जिद दे अंदरों इन्हां स्पीकरां दे अंदरों ही सब तो पहला तेरे जनाजे दा ऐलान किया जाना है और तेरे रिश्तेदारां दियां वफावां बदल जाणगियां, तेरा नाम ही बदल जाएगा। पुत्र भी फोन करनगे, आखनगे जनाजा इन्ने बजे वे, लोग कहेंगे हट जाओ जनाजा आ रहा है, हट जाओ मैयत आ रही है, मैयत तैयार हो गई है, मैयत नूं गुसल दिता जा रहा है। अज हाजी साहब दा नाम ही बदल गया है, नमाजी साहब दा नाम ही बदल गया है, चौधरी साहब दा नाम ही बदल गया है। अज मैयत हो गई है। आए जिन्हां दे नाल बड़ा प्यार है, जिन्हां दे नाल बड़ियां मुहब्बतां ने, जिन्हां दे नाल गूड़ियां यारियां ने तेरियां, कबर ते सब तो ज्यादा ओही मिट्टियां पाणगे, कबर ते सब तो ज्यादा ओही मिट्टी भर भर के टप्पे सुटणगे। अल्लाह दी कसम है असा मंजर वेख्या है, बुढ़ड़ा बाप है अज तक इन्हें लाठी नहीं फड़ी, अज दा बेटा चला गया है। मेरा एक दोस्त है गुजरांवाला, एदा बेटा वफात पा गया हादसे दे अंदर, एदा बेटा चला गया है। आज हकीम साहब को बोले ही नहीं जा रहा, आज बेटा वकास दुनिया तो गया है, हकीम अब्दुल सत्तार नदीम साहब को बोले ही नहीं जा रहा। हाय जवान पुत्रां दे लाशे कई बारी बुढ़ड़े मां बाप नूं चुकने पे जांदे नहीं। सोने कई बारी दादियां नूं अपने पोते भी हथी दफनाने पे जांदे नहीं। सोने वीरे का तू मान करना, क्यों नहीं आखरत दियां तैयारियां करदा, क्यों नहीं मौत नूं याद करदा, क्यों नहीं मौत नूं पल्ले बांध लैंदा, क्यों नहीं अपने आप नूं मौत वास्ते तैयार कर लैंदा। नहीं मौत किसे नूं छोड़ दीजे, नहीं मौत किसे नूं छोड़ दीजे, ए चुन चुन के कलियां तोड़ दीजे, मुख प्यारियां वल्लों मोड़ दीजे। कहो ला इलाहा इल्लल्लाह, रख याद कबर दियां कंधां नूं, मियां भुल न जानी कफन दियां बंदां नूं, छड़ जाना इज़न फरजंदां नूं। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। सोने वीरिया आखिरत दी तैयारियां कर ले, सोने वीर आखिरत में भी कुछ ज़हन च बैठा ले। बड़े बड़े जगीरदार, बड़े बड़े साइंसदान और पाकिस्तान दा मोहसिन अब्दुल कदीर, डॉक्टर अब्दुल कदीर दी वफात पूरे पाकिस्तान वास्ते लम्हा फिक्री है। साइंसदान गुजरिया है, एटम बम बनाने वाला मोहसिन पाकिस्तान है। डॉक्टर अब्दुल कदीर खान भी दुनिया ते नहीं रहा, वो भी दुनिया तो चला गया है। अगर मौत रब्बुल आलमीन दे कोलो सोनिया कोई टाइम लैके देंदी, नवाज शरीफ दी बेगम कदी फौत ना हुंदी, नवाज शरीफ दी अहलिया कलसूम कदी दुनिया तो ना जांदी। ए रुपये ए पैसा दे दौलत सोने ए शोहरता ए ताल्लुकात है लोगाए, सोने वीरे मौत कोलो नहीं बचा सकदे। मैं किवें समझावा, केड़े लफज बोला। सोने वीर आखिरत दी तैयारी कर ले, छड़ दे दुनिया दे दगाबाजियां नो, छड़ दे कम तोलना, आखिरत दी फिक्र कर ले, छड़ दे मिलावटा करनिया, आखिरत दी फिक्र कर ले, छड़ दे मसदा दे नाल दुश्मनी रखना, आखिरत दी तैयारी कर ले, छड़ दे यतीमा दा माल खाना, आखिरत दी तैयारी कर ले, छड़ दे रिश्वत लैनिया, आखिरत दी तैयारी कर ले, छड़ दे गाने सुनने, आखिरत दी तैयारी कर ले, छड़ दे फहाशी देखनी, आखिरत दी तैयारी कर ले, छड़ दे बगावत करनिया, आखिरत दी तैयारी कर
کر لے چھڈ دے بے نمازی دی حالت نو آخرت دی تیاری کر لے چھڈ دے بیٹیاں دے ظلم کرنا آخرت دی تیاری کر لے چھڈ دے ماں باپ دی وراثت دے سب بن کے بیٹھنا آخرت دی تیاری کر لے اے دعا پڑھیا کر ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ آخرت دی تیاری کرنے والے کون نے؟ سلسلہ احادیث صحیحہ 37-65 نمبر حدیث سنا لگا وا۔ ایک دن دا ویلا میرے تے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کون ہے جو ایک درخت لے کے مینوں دے گا او دے واسطے میں جنت دے درخت دا اعلان کرنا وا۔ سیدنا حضرت ابو دہدا رضی اللہ تعالی عنہ اٹھے نے اس بندے کول گئے نے جا کے کہن لگے اے والا درخت مینوں دے دے اے دے بدلے ایک درخت للہ آمدہ نہیں دیاں گا۔ فرمایا 10 للہ آمدہ نہیں دیاں گا۔ فرمایا 50 للہ آمدہ نہیں دیاں گا۔ فرمایا 100 درخت للہ آمدہ نہیں دیاں گا۔ فرمایا 300 درخت للہ آمدہ نہیں دیاں گا۔ ابو دہدا رضی اللہ تعالیٰ عنہ آخرت دے سوداگر نے آخرت دے اندر جنہ لوگ اپنے اللہ نو راضی کر لے آخرت دیا تیاریاں کر لیاں نے فکر آخرت پیدا کر لئیے فرماندے نے سن لے میرا باغ پورا مدینہ جاندہ ہے آمدہ کون نہیں جاندہ ابو دہدا تیرے باغ نو 600 کھجوران دا درخت سب تو عالی شان سب تو اعلیٰ سب تو مہنگا سب تو اچا سب تو سچا اگر کسی جگہ تو کھجوران دا کوئی انسان نو ماڈل مل دے تے تیرے باغ چو مل دے۔ فرمایا 600 دا 600 ہی للہ ایک درخت دے دے۔ اندہ ابو دہدا خیرے قومتے نہیں گیا۔ فرمایا خیرے تینوں نہیں پتا ایسے ایک درخت دے بدلے آخرت ملن ڈئی ہے ایک درخت دے بدلے آخرت دے اندر سودا کر رہے آوا۔ کہنے لگا ٹھیک ہے میں راضی ہاں 600 درخت اور اونا دی زمین جنی جگہ تے لگائے کھڑے ابو دہدا رضی اللہ تعالیٰ عنہ نے سارا ہی دے دیتا ہے سودا کر لے۔ بندہ کہنے لگا یار مشورہ کر لے آندہ آخرت دے سوداگر مشورے نہیں کیتا کر دے میں تینوں کہہ دیتا ہے ایدہ انتقال اپنے نامے چڑھا لے میرے کولوں وعدے للہ سین کروا لے انگوٹھے لگا لے میں تینوں باغ دے دیتا ہے۔ سوچن لگے نے او دے ویچی تے میری چومپڑی بنی ہے جلدی دے نال آئے نے بار کھلو کے آواز ماری ہے ام دہدا اخروجی ام دہدا اخروجی ام دہدا باہر آجا آج تو بعد باغ ساڈا نہیں رہا اسا فروخت کر دیتا ہے۔ ام دہدا اٹھیا نے اپنے بچیاں نو نال لے آئے بچیاں نے ہاتھ وچ کھجوراں پھڑیاں نے ابو دہدا فرماندے نے اے بچیاں کولو کھجوراں نیچے پھینک دے وہ اسا باغ ویچ دیتا ہے کتے جنت جانے چاہ کھجوراں رکاوٹ نہ بن جان اے بھی نیچے پھینک دیو۔ ایک بچے نے جلدی دے نال کھجور منہ چ رکھی ہے ماں نے انگلی داخل کر کے اے بھی نیچے نکال کے پھینک دیتی ہے۔ ام دہدا پوچھ دیا میں ابو دہدا کیڑا اتنا بڑا سوداگر ہے جنہیں ساڑھے کولو اتنا بڑا باغ خرید لے آئے۔ فرمایا کرم والیے میں اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بیچ کے آیا بشجارتن ایک درخت دے بدلے کرم والی بیوی
بیوی کہن لگی ربیحت تجارہ، کیا ہی تجارت ہے، کیا ہی سودا ہے۔ ابو دہدا بچیاں دی آخرت بنا لیا، ابو دہدا جنتاں لے کے آ گیا ہے۔ سونے ویریا اے لوگ نے جن آخرت دیاں تیاریاں کیتیاں نے میرے آقا علیہ السلام کول آئے نے، فرمایا سونے خوش ہو جاؤ، او والا ایک درخت میں خرید کے آ گیا وا۔ آپ فرماندے نے کنے دا خریدے ہے؟ سونے 600 کھجوراں دے درخت دے کے آیا۔ فرمایا کی آئی؟ فرمایا سونے تواڈے ایک بول تو میں جندڑی کول کما دیواں، سونے جو کچھ ہے سی میں پورا باغ ہی دے دیتا ہے۔ سلسلہ احادیث صحیحہ دی روایت سنا رہے ہیں، میرے آقا بار بار کہہ رہے وجبت لکل جنہ، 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 وجبت لکل جنہ۔ 7 مرتبہ فرمایا ابو دہدا جنت واجب ہو گئی، ابو دہدا تے جنت واجب ہے، ابو دہدا جنت پا گیا، ابو دہدا جنت لے گیا، ابو دہدا جنت کما گیا، ابو دہدا آخرت لے گیا، ابو دہدا جنت دا والی وارث بن گیا۔ ابو دہدا تیرے واسطے جنت دے اعلان ہو گئے نے۔ فرمایا سونیا دعا کر دے وہ جو کچھ اللہ نے دیتا ہے میں دے دیتا ہے، اللہ آخرت نو بیڑے پار کر دے وے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ بندیاں تو اپنی سوار زندگی، بندیاں تو اپنی سوار زندگی، مومناں دے وانگ تو گزار زندگی۔ بندیاں تو اپنی سوار زندگی، مومناں دے وانگ تو گزار زندگی۔ من لے قرآن دے اصول نو، من لے قرآن دے اصول بندیا، جی میں کہن رب تے رسول بندیا، بن جائے گی تیری اے بہار زندگی، مومنہ دے وانگ تو گزار زندگی۔ بندیا تو اپنی سنوار زندگی، مومنہ دے وانگ تو گزار زندگی۔ پڑھ ویکھ رب دے قرآن نو تو، پڑھ ویکھ رب دے قرآن کھول کے، دس دائے پیارے پیارے اصول کھول کھول کے۔ رب العالمین دا قرآن پڑھ ویکھ رب دا قرآن پھول کے، حکم تینو دس دائے کھول کھول کے، دے گا اے نکھار زندگی، مومنہ دے وانگ تو گزار زندگی۔ بندیاں تو اپنی سوار زندگی، مومنہ دے وانگ تو گزار زندگی۔ جینا تو رب دا قرآن پڑھیا، جینا تو رب دا قرآن پڑھیا، نہ سونے مصطفیٰ دا فرمان پڑھیا، جائے گی پھر تیری اے بیکار زندگی، مومنہ دے وانگ تو گزار زندگی۔ بندیاں تو اپنی گزار زندگی، مومنہ دے وانگ تو گزار زندگی۔ آؤ ایک کوئی بات ہے، آخرت دی تیاری کرو، یہ تو انسان جانا ہی جانا ہے۔ میرے سامنے ایک بھائی بیٹھے نے جنہ دا جوان بیٹا ابو ہریرہ رحمان پورے والے موت دے منہ دے اندر چلا گیا۔ سن ویریو موت تے آئی جاندی ہے، میرے موبائل دے اندر اکثر ساتھیاں دیکھیا او جڑا نوجوان ڈھول بجا رہے ہیں، ڈھول بجامدہ بجامدہ ہی موت آ گئی، موت دے منہ دے اندر چلا گیا۔ کوئی پتہ نہیں موت دا وقت کتھے آ جائے، آنا تو ہے، اصل موت تو بعد والی زندگی ہے۔ آؤ اس وقت دی تیاری کریے۔ اللہ منو تو انو صحیح معنی دے اندر قرآن و سنت دے مطابق زندگی گزار کے عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔
بڑھ چڑھ کے اللہ دے گھر دے نال تعاون فرماؤ. یقیناً اللہ دے گھر دے اندر دتا ہویا مال وقت خون کبھی بھی رائے نہیں جائے گا. اللہ دے گھر دے نال جتنا ہو سکے دل کھول کے تعاون فرماؤ. اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے. محمد آفتاب جامعہ دے طالب علم نے، انہاں دے والدین بیمار نے، خصوصی دعا کرو اللہ تعالیٰ انہوں نے صحت کاملہ عاجلہ نصیب فرمائے. ہاتھ اٹھا کر دعا کرنا جائز ہے یا ناجائز؟ اجتماعی دعا کرنا جائز ہے یا ناجائز؟ تسبیح کرنا جائز ہے کہ نہیں؟ ہاتھ اٹھا کے دعا کرنی چاہیے. حدیث پاک دے اندر موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح بخاری دے اندر روایت ہے، جڑا بندہ ہاتھ اٹھا کے دعا کردا ہے، اللہ فرماندے نے مینوں شرم ہوندی ہے تے خالی ہاتھ لٹاواں. ہاتھ اٹھانے دا ذکر اجتماعی دعا جب کوئی کہہ دے اس وقت دعا کرنی چاہیے. اینو نماز دا حصہ نہ بناؤ، اس تو بغیر ہی نماز مکمل ہے. لازماً کر کے ہی اٹھنا ہے ہر نماز تو بعد، یہ دی کوئی دلیل نہیں، کوئی یہ ثبوت، کوئی یہ پروف نہیں. جب کہہ دیو تو پھر دعا کرنی چاہیے. نبی صلی اللہ علیہ وسلم دے کولوں ثابت ہے. تسبیح بالکل جائز ہے. تسبیح تے پڑھنا حدیث پاک دے اندر ذکر ہے. لمبی حدیث سے اشارہ کر دیں، مشکات دے اندر موجود ہے. آقا علیہ الصلوۃ والسلام نے تسبیح دا نام لیا ہے. فرمایا قیامت دے نزدیک ایک ایک مسئلہ کر کے سارا دین ہی اٹھ جائے گا. فرمایا جس طرح تسبیح دا ایک دانہ توڑ کے کٹ دیو نا، پوری تسبیح دے دانے ڈگ جاندے نے، اسی طرح سارا دین یہ بھی سارا خالی ہو جائے گا. تو تسبیح تے پڑھنا کوئی بدعت والی گل نہیں، کوئی مسئلہ نہیں، کوئی حرج نہیں. کسی نے لکھا میرے بیٹے نو دل دا اٹیک ہو گیا ہے، دعا کرو اللہ اس بیٹے نو صحت عطا فرمائے، اللہ تعالیٰ شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے. ایک اور بھائی کہہ رہے ہیں میرے بڑے بھائی جو کہ ایک مدرسہ میں مدرس ہیں، اس وقت وہ بیمار ہیں، ان کے لیے خصوصی دعا فرما دیں، اللہ تعالیٰ ان کو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے. 15 جنوری بروز ہفتہ بعد نماز عشاء سیرت امام المعصوم صلی اللہ علیہ وسلم کانفرنس جامع مسجد عبد الخالق اہل حدیث محلہ گلشن ظفر کالونی مرید کے اندر انشاءاللہ الرحمن پروگرام ہو رہے ہیں. ساتھی پہنچ کے ثواب درین حاصل کرنا. ہماری مشکلات بہت ساری ہیں، ان کے لیے خصوصی دعا کریں. ہمارے لیے دعا کر دیں اللہ میں اپنا گھر عطا فرما دے. دعا کر دیو جنہ کو اپنے مکان نہیں، اللہ اپنے مکان عطا کر دے. اللہ سونے اتنی تیری وسیع زمین ہے، اللہ اپنی رحمت دے نال انہوں نے اپنے مکان نصیب فرما. روزی کی تلاش میں ہجرت کرنے کا ارادہ ہے، آپ سے دعا ہے اللہ تعالیٰ خاص مدد فرمائے، اللہ تعالیٰ عزت عطا فرمائے. جی اللہ پریشانی تو نجات نصیب فرمائے. ایک اور ساتھی نے لکھا ہے میرے عزیز نے، انہیں دل دا آپریشن ہے، دعا کرو اللہ تعالیٰ کامیاب آپریشن فرما دے، اللہ تعالیٰ مکمل صحت کاملہ عاجلہ نصیب فرمائے. بیماران و اللہ شفا نصیب فرمائے. مست ندیم صاحب بیمار نے، اللہ تعالیٰ صحت عطا فرمائے. بھائی بلال دی والدہ واسطے دعا درخواست ہے، اللہ تعالیٰ انہوں نے بھی شفا کاملہ عاجلہ نصیب فرمائے. ادھر جڑے مدرسے دے اندر الحمدللہ میں تعلیم حاصل کرتا رہا، مکمل ایک مدرسے پڑھے ہیں، نصر علوم عالم چوک، شیخ الحدیث و تفسیر حضرت مولانا حافظ محمد امین محمدی حافظہ اللہ تعالی والا مدرسہ عالم چوک دے اندر جڑا الحمدللہ موجود ہے، جتھوں اللہ دی رحمت دے نال سارا فیض ملے ہے. اس مدرسے دا اج اعلان کرنے والے ساتھی آئے نے. 2-3 منٹ دے اندر معذرت دے نال ٹائم ویسے بڑا ہو رہا ہے، 2-3 اٹھو ذرا ساتھی. سب تو پہلے انشاءاللہ پہل میں کر دینا پڑیا جی بزرگ پڑھو 2-3 منٹ دے اندر اٹھو ساتھی، اپنا اپنا حصہ دیو. الحمدللہ جو سنے ہیں، جو تسا نوٹ کیتا ہے، سارا اسے مدرسے دی فیض ہے، اللہ دی رحمت دے نال اتھوں ہی اللہ تعالیٰ نے سارا کچھ عطا فرمایا ہے. ناظرہ قرآن مجید تو لے کے حفظ دے سٹارٹ تو لے کے بخاری شریف دی آخری حدیث کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اللہ دی رحمت دے نال ساری تعلیم اسے مدرسے حاصل کیتی ہے، اور چھوٹے بھائی نے بھی ساری تعلیم اتھے ہی حاصل کیتی. تو پیارے بھائی اٹھو 2-3 منٹ دے اندر ساتھی، ماشاءاللہ جزاکم اللہ، ساتھی سارے جلدی جلدی اٹھو، کوئی ساتھی بھی پیچھے نہ رہے. بہت بڑا الحمدللہ دین اسلام دا مرکز ہے، بڑی دین دی آبیاری کر رہے ہیں.
اتوں دے شاگرد مینوں الحمدللہ مکہ شریف بھی ملے, مدینہ منورہ بھی ملے, بیرون ممالک تک اپنی شاخاں پھلائی کھڑا ہے, بڑی دور تک وہ شاگرد نے. ساتھی 2-3 منٹ دے اندر جنہ ہو سکتا ہے صدقات و خیرات زکات جو ہو سکتا ہے اللہ دے نال خالق و مالک دے کولو اجر لین واسطے سارے ساتھی تعاون کرو. انشاءاللہ الرحمن بہت بڑا صدقہ جاری ہے تہاڈا. مال تے انسان دا ایتھے ہی رہ جانا ہے, جنہ مرضی انسان لپیٹ کے رکھے. وہ فیس بک تے کسے بندے لکھیا سی, جو جوڑ گئے وہ چھوڑ گئے, جو کھا گئے وہ اڑا گئے, اور اگلا جملہ کیے جو دے گئے وہ لے گئے. بڑا پیارا جملہ, مینوں بڑا مزہ آیا پڑھ کے. جو دے گئے وہ لے گئے. اٹھو سارے ساتھی, کوئی ساتھی بھی خالی نہ رہے, جنہ ہو سکتا ہے تھوڑا بہت بڑھ چڑھ کے تعاون فرماؤ. زکات و صدقات دے اندروں بھی اللہ جزائے خیر عطا فرمائے. انشاءاللہ بار ساتھی کھڑے ہون گے, ماما بہنا بھی بڑھ چڑھ کے تعاون فرماؤ, اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے. جنہ ہو سکتا ہے رانا ذوالفقار صاحب انہاں واسطے خصوصی دعا فرما دو, اللہ تعالیٰ اپنی رحمت فرما دے, اللہ فضل و کرم فرما دے. بے اولاد واسطے خصوصی دعا فرماؤ, اللہ جھولیاں بھر دے, اللہ اپنی رحمت دے نال جنہاں دیاں گودا خالی نے اللہ ہریاں بھریاں فرما دے, اللہ اپنی رحمت فرما دے. آئندہ جمعہ انشاءاللہ الرحمن عذاب قبر دے انشاءاللہ مقدس عنوان تے ہوئے گا آئندہ جمعہ. الحمدللہ